کسی دے اتنے تانو تشنی نہیں ہے. اسی اپنا مسلک دسیا بھی اسی کس طرح منا رہے ہیں عید. تے تیسری عید جڑی بنائی گئی بناوٹی یہ متعلق عرض کیتا دو عیداں وچ اسلام دے نے دو عیداں وچ اسلام دے نے اسی تیسری عید مناندے نہیں. اسی پڑھی لکھی دنیا دی نظراں وچ گردے جاندے نہیں. اسی اٹھا کوڑیاں سنڈیاں دے گل ہار پھلاں دے پاندے نہیں. اسی بلداں دے سنگاں اُتے ورق سنہری لاندے نہیں. نہ مولویاں دے گاٹیاں وچ نوٹاں دی پانے تھبی آیا دا من فضل ربی ہاذا من فضل ربی. گڈے ریڑے بس ٹرکاں دی بھرمار طوفانیاں نبی دے نال محبت دیے بالکل غلط نشانیاں. باجے گاجے ٹول ٹمکے سارے کم شیطانیاں. پھر بھی نبی دے عاشق نے پھر بھی نبی دے جانیاں. او لکھ بدعت جاری کر چھڈی اجے اہل سنت سبھی آیا ذا من فضل ربی ہاذا من فضل ربی. تکبیر سبحانی کی دسا ویکھو یار ہوراں نے روزہ بھی بنوایا ہے. غضب خدا دا اصلی روزے دا شان کٹایا ہے. لوکی روزے چل کے جاندے سی ہن روزہ چل کے آیا ہے. کی لین مدینے جانا ہے جد روزہ ایتھے پایا ہے. ہر سال اضافہ بدتاں دا اگے 25 سی ہن 26 آیا ذا من فضل ربی ہاذا من فضل ربی. نقل بنا کے روزے دیے کنا ظلم کمایا ہے. سچ پوچھو تے ہندوؤں تے شیعاں نو پیچھے پایا ہے. نہ خوف خدا دا بدعتیاں دے لاگے لاگے آیا ہے. نویاں نویاں بدعتاں تھلے امت جاندی دبی آیا ذا من فضل ربی ہاذا من فضل ربی. رل مل کے نبی دے عاشق نے کیا جشن میلاد منایا ہے. جنہیں مکیوں چل کے آئے نے گل عربی بانا پایا ہے. تھبا تھبا ہاراں دا ہر ایک نے گل لٹکایا ہے. اٹھاں تے بیٹھیا ہویا نے توڑا نوں جے کڑایا ہے. جو کوڑا کاجے کیتا ہے کھوتی نو دیتی کھبی آیا ذا من فضل ربی ذا من فضل ربی. رل مل کے نبی دے عاشق نے کیا جشن میلاد منایا ہے. جویں مکیوں چل کے آئے نے گل عربی بانا پایا ہے. تھبا تھبا ہاراں دا ہر ایک نے گل لٹکایا ہے. اٹھاں تے بیٹھیا ہویا نے توڑا نوں جے کڑایا ہے. جو کوڑا کاجے کیتا ہے کھوتی نو دیتی کھبی آیا ذا من فضل ربی ہاذا من فضل ربی. کیا کہڑے نبی دے عاشقاں دے کوئی پنگڑا پاندا جاندا ہے. کوئی نچدا پڑکدا بڑکدا ہے. کوئی ایکاں لالا گاندا ہے. نبی پاک دی پاک محبت وچ کوئی واجا پیا وجاندا ہے. کوئی گولے ٹھا ٹھا مار مار کے کتے پیا ڈراندا ہے. کوئی نبی دے جنم دی خوشی اندر پیا ٹول نو جاندا دبی آیا ذا من فضل ربی ذا من فضل ربی. کتے حلوے دے نے ٹھیر لگے کتے چاول دے گا چڑیاں نے کتے نال مسالے چسکے دار کچوریاں کیما پریاں نے. کوئی دودھ پینے مجنوں نے سکیاں لارے تڑیاں نے. من کے تے من کاٹھا من کا ہتھاں وچ تسبیحاں پھڑیاں نے. کوئی ریڑیاں اُتے بیٹھے ہوئے چھولے جاندے چبی آیا ذا من فضل ربی ذا من فضل. تکبیر پاکستان
23 سالاں اندر دن 23 واری آیا ہے، ایک وار بھی نبی محمد نے منیا یا منوایا ہے؟ یا دسو کدی صحابہ نے اس گل تے عمل کمایا ہے؟ یا تابعیاں وچوں دسو خائیں کس کس نے اپنایا ہے؟ یا دسو چاؤ اماماں نو کیوں نہیں نیکی لبی؟ ہذا من فضل ربی، ہذا من فضل ربی۔ نبی تانوں بہت پیارا سی کہ پیارا سی صحابہ نو، اس نقلی عشق محبت دیاں کر دیو بند کتاباں نو، کیوں سنتا چھڑ کے کھول دیو تسی بدعت دیاں بابا نو، کیوں بھل بیٹھے ہو دنیا تے تسی اللہ دیاں عذاباں نو؟ کوئی عمل قبول نہیں بدتی دا فرمان رسول ربی، ہذا من فضل ربی، ہذا من فضل ربی۔ جڑا کم نبی نے نہیں کیتا کی حق تانوں کرنے دا، چھڑ سنت نبی محمد دی وچ بیر بدت دے ترنے دا، او چھڑ رستہ صاف محمد دا راہ پٹھے پہ کے مرنے دا، تانوں جیڑا کم بھی لبدا اے بس کھانے پینے چرنے دا، او کس قدر طبیعت بھوکھی آ، کس قدر طبیعت لبی آ، ہذا من فضل ربی، ہذا من فضل ربی۔ کوئی بدعت حسنہ نہیں ہوندی ہے کتے بیان نہیں آندا ہے، نالے سونی یا نالے کوجی یا گل کردا نہیں شرماندا ہے، نالے کوئی بدعت حسنہ نہیں ہوندی ہے کتے بیان نہیں آندا ہے، نال سونی یا نال کوجی یا گل کردا نہیں شرماندا ہے، نال لچی یا نال پلی ملس نہ میل دوہاں دا کھاندا ہے، ایسال ثواب دا پج بنا کے سب کچھ رگڑی جاندا ہے، اے کھان دا سارا تندا ہے کتے سجی وجدی کھبی، ہذا من فضل ربی، ہذا من فضل ربی۔ مشرک دی بخشش نہیں ہونی ہے، اللہ نے فرمایا ہے، کلو بدعت دلالہ وچ حدیث آیا ہے، کلو دلالات فی النار پاک نبی فرمایا ہے، نظم دے اندر سبحانی نے تانوں کہہ سنایا ہے، کوئی عمل قبول نہیں بدتی دا پہ نہیں جاندے یبی، ہذا من فضل ربی، ہذا من فضل ربی۔ دو عیداں وچ اسلام دے نے، دو عیداں وچ اسلام دے نے، اسی تیسری عید مناندے نہیں، اسی پڑھی لکھی دنیا دی نظراں وچ گردے جاندے نہیں، اسی اٹھاں کوڑیاں سڑیاں دے گل ہار پھلاں دے پاندے نہیں، اسی بلداں دے سنگاں اُتے ورک سنہری لاندے نہیں، نہ مولویاں دے گاٹیاں وچ نوٹاں دی بانے تھبی، ہذا من فضل ربی، ہذا من فضل ربی۔ ہریاں ہریاں پگاں والے نویں نسل دے توتے نے، اے ہریاں ہریاں پگاں والے نویں نسل دے توتے نے، اے ہریاں ہریاں پگاں والے نویں نسل دے توتے نے، تھوڑے دناں وچ ویندیاں ویندیاں کتھوں آن کھلوتے نے، کنا سونا نام رکھایا ہے دعوت اسلامی نے، اسلام دی دعوت بالکل کوئی نہیں بدتاں صبح و شامی نے، دعویٰ اینا اچا کر دے سنت پاک دے حامی نے، مسلک نواں بنا لیا ہے وچ بدتاں ہے نہ تمامی نے، اے ساری دنیا بدتی ہو جائے کر دے پہ سمجھوتے نے، ہریاں ہریاں پگاں والے نویں نسل دے توتے نے، تھوڑے دناں وچ ویندیاں ویندیاں کتھوں آن کھلوتے نے، پیر انہاں دے لکھی کتاب ایک نواں نصاب بنایا ہے، نسبت پاک نبی ول کیتی ذرا خیال نہیں آیا ہے، حالانکہ سرور دو عالم صاف صاف فرمایا ہے، جیڑے جھوٹیاں مسئلہ کر کے میرے نام لگایا ہے، وہ انے ہو کے دوزخ دے وچ جان گے روتے روتے نے، ہریاں ہریاں پگاں والے نویں نسل دے توتے نے،
مکے اتے مدینے نالوں دسن ود فضائل پے سدھے سدے لوگ پڑھن تے ہوندے جامن مائل پے 49 کروڑ ثواب ہے ملدا پر جاندے نے فائل پے 1 کروڑ تے 60 لاکھ ہوراں پکے دین دلائل پے گویا اس تو بھی ود جامن نیکیاں ہوتے ہوتے نے ہریاں ہریاں پگاں والے نویں نسل دے توتے نے جمعے والے دن سبز امامہ بن مسیتے آئیں گا سلام تیرے تے بہت فرشتے پڑھن گے چائیں چائیں آ شیطان تیرے ول تکے گا تے نسیا جاندا پائیں گا امن تے چین ملے گا تینوں حوصل دور بلائی ہا پہلے جیڑے پاپ تو کیتے سارے جان گے توتے نے ہریاں ہریاں پگاں والے نویں نسل دے توتے نے تھوڑے دناں وچ ویندیاں ویندیاں کتھوں آن کھلوتے نے پیر انہاں دے قادری ہوراں نے سخن سنائے نے اجتماع وچ نبی مکرم ابے میرے نو لیائے نے پھر میری ہمشیرہ دے گھر قدم رنجا فرمائے نے قادری پیر نو اے گل کہندیاں ذرا شرم نہ آئے نے کہندا جاگدیاں بھی ملدے کدے پہ ملدے سوتے نے ہریاں ہریاں پگاں والے نویں نسل دے توتے نے ساڈی وچ جماعت کدے جے شامل تو ہو جاویں گا سبز امامہ بن کے جے ایک وار درود پہنچاویں گا 1,60,000 واری حج کیتا درجہ پاویں گا جاؤ اے توتیا پیڑیا اے گل کردا نہ شرماویں پیا سنتا چھڑ کے بہر بدت وچ لائی جاندے غوتے نے ہریاں ہریاں پگاں والے نویں نسل دے توتے نے قادری صاحب ہوری نے جیڑے ناتا شیر بناون پے نبی پاک دی خدمت دے وچ حاضر ہو سناون پے نبی مکرم سن سن کے تے خوش خوش نے ہو جاون پے شیر بنا تے ہور سنائے بار بار فرماون پے اے درجہ تے پاک سمجھو قادری صاحب کلوتے نے ہریاں ہریاں پگاں والے نویں نسل دے توتے نے قادری پیر مریداں اپنے انو اے گل سنا دے نے میرے رشتے دار مدینے پاک چ جیڑے جاندے نے نبی مکرم انہاں دی پہ میزبانی فرما دے نے میرے رشتے دار پہ اوتھے دعوتاں جا کے کھاندے نے قادری صاحب دے رجن پہ سب اوتھے دوتے پوتے نے ہریاں ہریاں پگاں والے نویں نسل دے توتے نے نالین مبارک نبی پاک دی تصویر بنائی ہے نالین جتی نو کہندے نے نالین مبارک نبی پاک دی تصویر بنائی ہے چھاب سٹکر بیج بنایا سینے اتے لائی ہے حامل عورت پاس رکھے جد کڑی وزادی آئی ہے اس بی بی نے بچہ جنن دی کوئی تکلیف نہ پائی ہے اے ہو جائے من کرت وظیفے وچ نصاب پروتے نے ہریاں ہریاں پگاں والے نویں نسل دے توتے نے بڑی خوشی وچ آن کے تے ایک دوجے نو کہندے نے سبز امامہ جیڑے بھی کوئی سارے اتے بن لیندے نے او سب بخشے گئے نے سمجھو چاہے ستے رہندے نے نال فخر دے غوث پاک دے کتے بن بن بہندے نے بڑی خوشی وچ آن کے تے ایک دوجے نو کہندے نے سبز امامہ جیڑے بھی کوئی سارے اتے بن لیندے نے او سب بخشے گئے نے سمجھو چاہے ستے رہندے نے نال فخر دے غوث پاک دے کتے بن بن بہندے نے چھڈ سبانی سانو کیے توتے نہیں اے کھوتے نے ہریاں ہریاں پگاں والے نویں نسل دے توتے نے تھوڑے دناں وچ ویندیاں ویندیاں کتھوں آن کھلوتے نے جانگنے
او پیری کنگرو تے گال وچ جانگنے اے مولا علی دے ملانگنے پیری کنگرو تے گال وچ جانگنے اے مولا علی دے ملانگنے ایک چادر ولیٹی ہوئی آنگنے اتے چادر دا جوگی جے رنگنے ایک موڑے تے متیر لائی سانگنے پانے پنگڑا پہ چک چک ٹانگنے نہ کو شرم حیات نہ سانگنے مولا علی دے ملانگنے پیری کنگرو تے گال وچ جانگنے اے مولا علی دے ملانگنے چلے آکڑ آکڑ پتر جویں لاٹ دا کھا کھا ویلیاں سریر جاندا پاٹ دا ایلی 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 جاندا اے اڑاٹ دا ٹنڈ بودا جویں بوٹا ہے بگاٹ دا اتو چھال مار پہنچ جاندے چانگنے مولا علی دے ملانگنے پیری کنگرو تے گال وچ جانگنے اے مولا علی دے ملانگنے کسے شکل بنائی ہوئی پدیے جویں جنگل دی کوئی جنس کدوں سدیے لیٹا سپاں دی جو پانڈ سیر بدیے مچھا کھوتے اتے چری جویں لدیے نک کان ودے رنگو بدرانگنے مولا علی دے ملانگنے پیری کنگرو تے گال وچ جانگنے اے مولا علی دے ملانگنے پانچ نعرے پینتنی تے ایک نعرہ حیدری مشکل کشا علی مشکل کشا علی پانچ نعرے پینتنی تے ایک نعرہ حیدری مشکل کشا علی مشکل کشا علی دکھ درد تے بیماری دی دوا علی پیا بخشدا ہے صحت تے شفا علی مریدی علی دی کے رب نال جانگنے مولا علی دے ملانگنے پیری کنگرو تے گال وچ جانگنے اے مولا علی دے ملانگنے بائی چوڑیاں تے مہندی والے ہاتھ نے کنی مندرے تے ناک وچ ناتھ نے دسو مرداں والی کیڑی گل کاتھ نے گل کوئی نہیں گی شرم گئی لاتھ نے گھر ایلی ایلی کوٹی جاندے پانگنے مولا علی دے ملانگنے پیری کنگرو تے گال وچ جانگنے اے مولا علی دے ملانگنے ایندی وکھری ہی ساریاں تو نر دے ایلی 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 آواں پردہ سر دے جویں بکھی وچ ہوم دی پئی در دے بجی علی دے پیار دی کر دے گئے روزے تے نمازوں اگے لانگنے مولا علی دے ملانگنے پیری کنگرو تے گال وچ جانگنے اے مولا علی دے ملانگنے ایک دم دم مست کلندرے کہندا ایلی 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 پہلا نمبرے پہلی سنگل تے مارے ہوئے جندرے باہریاں لکیے وڑے رو اندرے کنے علی دے فراق وچ تانگنے مولا علی دے ملانگنے پہلی کنگرو تے گال وچ جانگنے اے مولا علی دے ملانگنے نہیں کوئی بھی پابندی ہے ملنگاں نو پورا کر دے شیطانی پیو منگاں نو ہویا چاڑیا اے ارکاں تیگ منگاں نو پائیاں لوہے دیاں بیڑیاں نے ٹنگاں نو اے تے رب دے عذاب دی مانگنے مولا علی دے ملانگنے پیری کنگرو تے گال وچ جانگنے اے مولا علی دے ملانگنے جے حضرت علی تشریف لے آون انہاں ساریاں دے کان چا پھڑاون اتو چھتراں دا میਂਹ برساون ڈنڈے نہ دے نہ تے پواون جے حضرت علی تشریف لے آون انہاں ساریاں دے کان چا پھڑاون اتو چھتراں دا میਂਹ برساون ڈنڈے نہ دے نہ تے پواون دفع کر سبحانی تلانگنے اے مولا علی دے ملانگنے پیری کنگرو تے گال وچ جانگنے اے مولا علی دے ملانگنے کتھے وکھاری جائیے سا جد نام لئیے دل ٹھنڈ پہ جائے سونا نام محمد صلی اللہ جد نام لئیے
دل ٹھنڈ پہ جائے ایک وار تو کہہ کے اے ویکھتے سہی ایک وار تو کہہ کے اے ویکھتے سہی تیرے منہ وچ سجنا کھنڈ پہ جائے سونا نام محمد اے نون نام محمد دا جدوں لئیے 40 نیکیاں ملن سرکار وچوں تے ہونٹ جفی محبت دی پان گوڑی تے جدا ہونا نہ چان پیار وچوں اے جزا منہ دیاں ساریاں ایک ہون نالے ساوے حلق پیار وچوں اے سمسام محمد دا نام سونا تے اساں پرکھیا سارے سنسار وچوں سونا نام محمد سونا نام محمد صلی علی جد نام لئیے او دل ٹھنڈ پہ جائے ایک وار تو کہہ کے اے ویکھتے سہی تیرے منہ وچ سجنا کھنڈ پہ جائے سونا نام محمد روایت کریندا ہے جابر سہارا میں کراتی ڈٹھا پیمبر پیارا چلو 14ویں سی تے کوئی ستارہ میں دوہاں نو دیکھاں دوبارہ خدا دی قسم چند مدم دسایا محمد دا چہرہ سونا نظر نہیں آیا اے بھی سخن کملی والے نے سنائے کہ ایک دن ملک دو میرے پاس آئے ایک پوچھے کون ہے تے دوجا بتائے اے اللہ دا پیارا محمد صدائے تو دوہاں نے اوتھے ترازو منگایا مینوں پکڑ کے ایک چھابے چپایا دوجے پاسے ہور ایک بندہ بہا کے جدوں تو لیا سی ترازو اٹھا کے میرا پاسا لگا زمین آل جا کے تو پھر تو لیا 5 بندے بہا کے میرا پاسا پھر بھی زمین تو نہ ہلے تبھی بندے پائے انہاں دوجے پلے ویاں نالوں بھی میں ہویا اوتھے بھارا تے پھر انہاں 100 نال کیتا چہاڑا 100 نے بھی کھادا اتا جا ہلارا میرا پاسا بھارا تے پھر انہاں مخلوق ساری ایک پاسے سٹی پھر بھی اتا میری تکڑی نہ اٹھی خالق ہون والوں تے اچا رحمان ہے پر مخلوق کے اندر محمد دا شان ہے ایک پاسے ہووے جے سارا جہان ہے زمینہ ستے تے ستے آسمان ہے پھر بھی محمد دا ہے شان آلہ سونا کملی والا محمد نے کیتا سراجا گجالا محمد دا نا ساری دنیا تو آلہ محمد دا نا پاویں دشمنیاں لاونے او نا دے بھی لب دو میں جفیاں پہ پاون سونا نام محمد سونا نام محمد صلی علی جد نام لئیے او دل ٹھنڈ پہ ملا جی دا ختم شریف او ملا تیرا ختم شریف ملا تیرا ختم شریف بکرے چھترے ہضم شریف ملا جی تشریف لے آئے چوڑے ہو کے بہ گئے نے اج ختم دوایا جاوے گا کر بابے ہونی کہہ گئے نے سب درویش اکٹھے ہو جاؤ سد لو جیڑے رہ گئے نے او ختم قرآن دے واسطے تھے ہووے گی ایک بزم شریف ملا جی دا ختم شریف ایکو چھاپے دینے پارے فرق نہیں ذرا پرنٹاں چ پھڑ لو منڈیو ایک پارا کھچ دیو 10 منٹاں چ فر کر کے پڑھ دے آو کر دیو ختم سکنٹاں چ رگڑی آو زبرا زیرا شدہ مدہ جزم شریف ملا جی دا ختم شریف شروع تلاوت ہو گئی سارے بن کے بہ گئے پالیاں نے ڈونگے گوشت دے پہ آمن کھیراں پریاں تھالیاں نے لمیاں سیویاں دے نال تنیاں پیاں کڑالیاں نے روغنی نال لفافیاں دے وچ پولے نرم شریف ملا جی دا ختم شریف
ڈشاں پلا دیاں آون پیاں رنگ برنگا زردائے ملاں دے منہ وچ آ گیا پانی ویکھ کے جاندا مردائے ختم سپارا ہی نہیں ہوندا ویکھو کی پیا کردا اے کھان پین دے پج بنائے کیسی کڈی رسم شریف ملاں جی دا ختم شریف سیب انار تے مالٹ کنوں لگ گیا ٹیرے انگوراں دا 5-7 ٹوکرے کیلیاں دے ایک وڈا تھال کھجوراں دا تھوڑی دیر نو کدن والا ٹولا بے شعوراں دا او ملا ویکھے کچھا مارے پڑ کے شیخ العجم شریف ملاں جی دا ختم شریف بیٹ بیٹ تک دے فر فر پڑ دے کھچی جان سپارے نو ایک نکما بالکل جاہل گھیریا قسمت مارے نو او ایویں انگلاں پھیری آوے پتہ ہی نہیں کچھ وچارے نو او ملا کہندا بلا ہلا تو رہ جا ساڈا بھرم شریف ملا جی دا ختم شریف دوجے پاسے ہور ایک بیٹھا بالکل جال نکار آئے سدھے پٹھے دی خبر نہیں اونوں پھڑیا الٹ سپارا اے او ایویں سر ہلائی آوے جویں یاد زبانی سارا اے او بابے ہوراں دی نظر پے گئی ویکھ کے ہو گئے گرم شریف ملا جی دا ختم شریف او بابے ہونی کہندے نے حضرت جی اے ٹھگیاں قانون لاندے ہو ختم قرآن دے واسطے جاہل کٹھے کار لے آندے ہو اے پٹھا سپارا پھڑ کے بیٹھا اینا بھی نہیں سمجھاندے ہو او کاٹے نو دیکھدا ہے ملا کہندا چٹ پٹ کھا گیا قسم شریف ملا جی دا ختم شریف 15 منٹ نے گزرے حالے ہو گیا ختم قرآن میاں وچ قرآن دھیان کی ہونا تھالیاں وچ دھیان میاں او بڑکاں ماریاں کد کے پہ گئے سارے شیر جوان میاں او آکھڑے اللہ پاک نے کیتا ساڈے تے اج کرم شریف ملا جی دا ختم شریف ہپ ہپ کر کے کپ کپ کر کے خوب اڑایا حلوے نو گپھی آمن کھیراں نو تے ڈفی آمن زردے نو انج پہ سمجھن ویکھن والے جویں کوئی سنڈے چردے نو دو دو ہتھی چکی آمن ذرا نہ رہ گئی شرم شریف ملا جی دا ختم شریف خوب وراچھاں چوڑیاں ہویاں منہ کھلے جویں گئیاں دے رگ رگ سیویاں سٹی آمن نال پیالے دئیاں دے جویں کوئی جٹ کھلو کے بننے ٹپے سٹ دے کئیاں دے اج کھا کھا تے شہید ہو جان سارے کر لے عزم شریف ملا جی دا ختم شریف 5-7 کھا کے مر گئے اوتھے چک کے پراں ٹکائے نے او اینی دیر سی گزری ادھروں بابے ہونی آئے نے او کہندے نے رج رج کھاؤ پترو کھانے بڑے پکائے نے او سنگ دیو تسی کیڑی گلوں شرم شریف ملا جی دا ختم شریف ملا کہندا ہے اسی کی رجنا ساڈی خوراک تے سادہ ہے او مرے ہویاں والے ہاتھ کر کہندا ہے رج کے اونا کھادا ہے او درجہ پا شہادت گئے نے ساتھوں کر گئے وعدہ ہے او کر دے گئے نے دعا تساں لئی چلے تہاڈی فرم شریف ملا جی دا ختم شریف 5 پراتاں تے 6 ڈونگے روٹیاں کھادیاں 12 نے اٹھیا نہ جاوے ملا کولوں منجی تے پا لیا یاراں نے موڈے دے کے چک لئی منجی گھر چلیاں سرکاراں نے 5 پراتاں تے 6 ڈونگے روٹیاں تس گیا 12 نے اٹھیا نہ جاوے ملا کولوں منجی تے پا لیا یاراں نے موڈے دے کے چک لئی منجی گھر چلیاں سرکاراں نے رستے دے وچ ٹٹ گئی منجی تھلے وجیا دھڑم شریف ملا جی دا ختم شریف ناساں پرنے ہویا ملا مسے مسے اٹھ بہندا ہے کہندا پتا کرو کوئی ایتھے کول حکیم جے رہندا ہے چورن والا ڈبا لے کے آن حکیم ایک کہندا ہے پھکا مار کے پانی پی لو سب کچھ ہو جائے ہضم شریف ملا جی دا ختم شریف او ملا کہے حکیم دے تائیں جاہل کے مجہول ہے تو کیڑے طبیہ کالج پڑھیا ہے کنا نامعقول ہے تو چورن کھاواں پانی پیواں کنا بڑا فضول ہے تو او اینی جگہ کملے ہوندی کھاندا حلوہ گرم شریف ملا جی دا ختم شریف
یہ ہسن والی یہ گل نہیں سجنوں غور کرو کچھ غور کرو یہ کھان دے تندے پیٹ دی خاطر عملاں نو نہ چوڑ کرو او سنتاں نو نہ کنڈ وکھاؤ بدعتاں دا نہ دور کرو اہل سنت نام دی رکھو لاج کرو کوئی شرم شریف ملا دی دا ختم شریف اے وچ قرآن دے ثابت نہیں تے نبی کتے فرمایا نہیں کسے صحابی اس طریقے اتے عمل کمایا نہیں چار امام بزرگاں ولیاں نے ختم دوایا نہیں اے کھان پین دے پج بنائے نوائج کھڑیا دھرم شریف ملا جی دا ختم شریف اوے عقل کرو کوئی عقل دینے تانوں پے سمجھانے اسی تے تاتھوں کچھ نہیں منگدے تاڈا ہی کچھ بچانے اوے اسی تے اپنے گھر وچ ماشاء اللہ سب کچھ کھانے رب ہدایت دتی سانوں بڑا ہی رب دا کرم شریف تو سب کر گیو ہضم شریف رب رسول دا رستہ چھڈیا کیڑے پاسے جاؤ گے حالے ویلا کر لو توبہ آخر نو پچھتاؤ گے او جیسی کرنی ویسی بھرنی کھٹیا جھولی پاؤ گے او چھڈ زبانی گل مکا ہن لمی ہو گئی نظم شریف ملا جی دا ختم شریف فیضان سی ڈی سینٹر علماء کرام کی تقاریر مناظرے اور تلاوت قرآن پاک کی سی ڈیز کی ریکارڈنگ اور خریداری کے لیے رابطہ کریں دکاندار حضرات اور اسٹال لگانے والوں کے لیے خصوصی رعایت ہمارا پتہ ہے فیضان سی ڈی سینٹر عزیر پی سی او نزد جامع مسجد بیت المکرم اہل حدیث محلہ فیصل کالونی پرانی چنگی حفصآباد روڈ گوجرانوالا تقلید دے کی معنی نے کلا دا جو کلے دو تقلیدن کلا دا جو کلے دو تقلیدن گل وچ پھندا پایا رسی دتی بن اور مانا تقلید دائے کھول کے میں دسیا رسے نال بن دتا جکڑ دتا کسیا عقل مند سن کے اے گل میری ہسیا پھر بھی مقلدہ تو پرا جاویں نسیا مانا تقلید دائے کھول کے میں دسیا رسے نال بن دتا جکڑ دتا کسیا عقل مند سن کے اے گل میری ہسیا پھر بھی مقلدہ تو پرا جاویں نسیا او نسن دی کی لوڑ پہلے سوچ پھر من کلا دا یو کلے دو تقلیدن 10ویں سپارے میں پاک قرآن دے حکم ویکھ پڑھ کے تو رب رحمان دے کی ہے نے مانے احبارو روحبان دے اپنے امام نو خدا نے او جان دے او غور نال سن ذرا کھول دوویں کن کلا دا جو کلے دو تقلیدن اے میں دسی شرح تفسیر ہے کبیر دی فتح العزیز تفسیر شاہ عزیز دی بانڈ کر دیتی اچھی بری ہے تمیز دی باطل ہے کم تقلید کس چیز دی وہ چھپ جان تارے دو چڑھ پوے چن کلا دا جو کلے دو تقلیدن مواہب الدنیا علامہ قسطلانی دی میزان الکبریٰ امام شورانی دی نازورات الحق علامہ مرجانی دی فتوح الغیب پیر سید جیلانی دی اینا تو علاوہ اور سن میرے چن کلا دا جو کلے دو تقلیدن ملا حسن حنفی وچ ایک دن فرید دے امام شوکانی القول المفید دے شاہ ولی اللہ وچ ایک دل جید دے پڑھ ویکھ کنے نے خلاف تقلید دے اوے غلط جے حوالہ ہووے پار لو ڈن کلا دا جو کلے دو تقلیدن گال وچ پھندا پایا رسی دتی بن مولانا ثناء اللہ قاضی پانی پتی نے مفسر قرآن نے تے عالم جتی ستی نے وکھو وکھ کر دیتی سب ٹھنڈی تتی نے
کھول کے ہے دسے آنا فرق کیتا رتی نے امام دیا کولا اتے کرے اونا دن کلا دا جو کلے دو تقلیدن تفسیر مدری دے وچ یہ بیان ہے صحیح جو حدیث نبی پاک دا فرمان ہے شک جیڑا کرے اتے غلط انسان ہے غلط انسان بڑھ کے پکا بے ایمان ہے حدیث پاک اتوں وارا تن من دھن کلا دا جو کلے دو تقلیدن غور نال سن نبی پاک دا فرمانیا حضرت موسیٰ میری زندگی چ جانیا او بھی میری پیروی تے ہون قربانیا خاتم الانبیاء دی کڈی وڈی شانیا اے کنی صاف ستھری ہے گل روشن کلا دا یو کلے دو تقلیدن شیخ سادی بوستاں دے وچ فرماندے نے جڑے لوگ نبی دے خلاف راہ بناندے نے منزل کدے بھی او صحیح نہیں گے پاندے نے سچ مچ وچ گمراہی دے پہ جاندے نے او سب گمراہی والے رستے نو پن کلا دا یو کلے دو تقلیدن تقلید پاوندی ہے دین چ خرابیاں تدے تقلید کدے کیتی نہیں وہابیاں دس تقلید کدوں کیتی ہے صحابیاں تابعی نہ کیتی ہوے یا کہ تبا تابیاں او کیڑی سی تاریخ تے کیڑا سی او سن کلا دا جو کلے دو تقلیدن گال وچ پھندا پایا رسی دتی بن حضرت مولانا روم نے ہے آکھیا چھڈ کے حدیث جیڑا آسے پاسے چاکیا بیماری تقلید دیے ہوندے اتے واقعہ پھر پڑا سمجھ کی آنی انہوں کھا کیا وہ تقلید پایا ہے مقلدہ تے ان کلا دا یو کلے دو تقلیدن غور نال سن نبی پاک دا فرمانیا حضرت موسیٰ میری زندگی چ جانیا او بھی میری پیروی تے ہون قربانیا خاتم الانبیاء دی کڈی وڈی شانیا اے کنی صاف ستھری ہے گل روشن کلا دا یو کلے دو تقلیدن کنی سونی گل کئی علامہ اقبال اور بڑے لوکاں دا بھی ہوئی خیال تقلید فتنہ جنگ تے جدال کنی سونی گل کئی علامہ اقبال اور بڑے لوکاں دا بھی ہوئی خیال تقلید فتنہ جنگ تے جدال بلے اس بانی تیری نظم بھی کمال شعر ایسے لکھے نہیں کہ پا دیتا بن کلا دا یو کلے دو تقلیدن اللہ پاک دی حمد و ثنا دے بعد تہاڈی خدمت نظم پیش کیتی جاندی ہے بدتی ٹولا او بدتی ٹولا وا بئی وا بدتی ٹولا وا بئی وا کی پہ کر دینے گمراہ بدتی ٹولا وا بئی وا پاک نبی دیاں سنتاں چھڑیاں دین چ نویاں رسماں کڈیاں ختم پڑھن دے واسطے ویکھو پر جاندیاں پیاں گڈیاں نانگے شادی قبر دے اتے رگڑن جاندے پینے اڈیاں ملک الموت جا پھیرا پایا رہ جامن گیاں اکھاں ٹڈیاں او کون چھڑاوے گا اس ویلے کون چھڑاوے گا اس ویلے کھوتے شاہ یا کوڑے شاہ بدتی ٹولا وا بئی وا ختم پڑھن بیٹھا ملوانا قسم قسم دا اگے کھانا منزل چھڈی کد کے پہ گیا رجدائی نہیں پیا مر جانا کہندا ہے میرا تے کچھ بھی نہیں بنیا 5-7 ڈونگے ہور لے آنا گپھی آوے ڈپھی آوے گھر والیاں دا ہو گیا نانا اوے اگے تو نہ توبہ کیتی اوے اگے تو نہ توبہ کیتی کہندے نے بھل کے لیا بلا بدتی ٹولا وا بئی وا ملے وچ جے مر گیا کوئی ملاں دی بس موج جے ہوئی جتی چادر پگڑی توتی نال لیا کے رکھو لوئی چولہا چمچا توا پرات تے گرم مسالہ ہانڈی ڈوئی ایک تے مر گیا بابا ساڈا دوجی ملاں لا لئی چھوئی ہائے ہائے بابا کانو مریو
او ہائے ہائے بابا کانو مرو سانو بھی کر گئے نال تباہ بدتی ٹولا وا بئی وا تیجے دن ہن کرنے نے کل ہن ہووے گا بیڑا گل گھر وچ جے کر چیز نہیں کوئی شہروں جا کے لیاو مل ختم پڑھن تو پہلے پہلے کھانے پکن گے بالکل مار پتھلا بہ گیا ملا اٹھیا ٹینکی کر کے فل تیجے دن ہن کرنے نے کل ہن ہووے گا بیڑا گل گھر وچ جے کر چیز نہیں کوئی شہروں جا کے لیاو مل ختم پڑھن تو پہلے پہلے کھانے پکن گے بالکل مار بتھلا بہ گیا ملا اٹھیا ٹینکی کر کے فل او حجرے دے وچ جا کے ڈگیا حجرے دے وچ جا کے ڈگیا ڈگ کے لیو سو سکھ دا سا بدتی ٹولا وا بئی وا ستویں دن ہن کرنا ساتا نہیں تج مردہ گیا گواتا نویں پوشاک پچا دیو مینو جنت دے وچ توتا ناتا روز زیارت مینو ہوندی ویکھاں پیا میں آتا جاتا 40 دی تاکید سی کردا میں خود اپنی اکھیں سے آتا او کہندا سی ختم دواں دے رہنا او کہندا سی ختم دواں دے رہنا ون سونی چیز پکا بدتی ٹولا وا بئی وا دسواں کرنا 10ویں دن لتھے آن پہاڑوں جن ملا کہندا ٹولیاں بن جاؤ ہر ٹولی دے وچ 3 پنے ہوئے چھولے نال مکھانے سٹن پے گن گن منٹاں دے وچ ٹیر لگا لے پہلوں ہی کیتی ہوئی ان بن او پنڈا بنیاں تے گھراں نو ٹر پے پنڈا بنیاں تے گھراں نو ٹر پے نال کرایا لیا ٹکا بدتی ٹولا وا بئی وا 40 دی ہن واری آئی ملا نو پوچھ دیے بڈڑی مائی حضرت 40 کیویں پکائیے ملا نے ایک ایک گل سمجھائی سورج چڑھن تو پہلے پہلے آ جانا چاہیے ولا نائی خوب پکاندا ہے اجرت تھوڑی 100 روپیہ دیگ پکائی او باسپتی دے چاول ہون باسپتی دے چاول ہون چھوٹا گوشت لو مگا بدتی ٹولا وا بئی وا دن چڑھیا تے آ گیا ولا کہندا بڈڑی رکھ تسلا 12 بجے تو پہلے دیگا لا کے میں رکھ دیاں انشاءاللہ ایسا خوب پکاواں کھانا خوش پیا ہووے سارا محلہ ملا واسط جلد منگا لو لوٹا تسبیح نال مسلہ او 15 دیگا زردہ ہو جائے 15 دیگا زردہ ہو جائے 5 دیگا پکے پلا بدتی ٹولا وا بئی وا رشتے دار سارے پے آمن کرسیاں اتے بیندے جامن بیٹھک دے وچ پلنگ وچھائے کچھ اوتھے لمے پیندے جامن کاراں ادھر کھڑیاں کر لو اے گل ہاکر کہندے جامن وچ کار پسریا بیٹھا ملا نال سلاما لیندے جامن او 5 5 10 10 20 20 30 5 5 10 10 20 20 30 کوئی پیا دے پورے 50 بدتی ٹولا وا بئی وا دروازے تے سیرے بننے چنڈیاں خوب لگائیاں نے لاؤڈ سپیکر گانے والیاں کیسٹاں بڑیاں آئیاں نے سونے سونے کپڑے پائے خوشیاں دون سمائیاں نے رونقاں لگیاں جویں کسے گھر کٹھیاں جنجاں آئیاں نے او پتہ نہیں لگدا مرگ ہوئی ہے پتہ نہیں لگدا مرگ ہوئی ہے یا کوئی ہووے پیا ویا بدتی ٹولا وا بئی وا ٹینٹ کناتاں ویکھ کے اوتھے جیڑا آوے او پیا کھلووے لنگن ٹپن والے پوچھن سجنوں ایتھے کی پیا ہووے بابے دا پوت جوان بچارا یاد کرے تے نالے رووے ملا کہندا چپ کر پتری ابا تیرا اج وڈا پیا ہووے او 40 دن اج پورے ہو گئے 40 دن اج پورے ہو گئے اس تو بعد ان سال گرا بدتی ٹولا وا بئی وا
بابے دا پت سوچا سوچے نالے ہووے بڑا حیران اے کل ساتا تے 10واں 40 اے چنگا اے دین ایمان ملّاں دی تے موج گئی ہو ساڈے گھر دا ہو گیا نان کہندا سنو میری گل سارے بچے بڈھے ہور جوان 5 سال ماں مرے نہ میری 5 سال ماں مرے نہ میری سارے مل کے کرو دعا بدتی ٹولا وا بئی وا ایک کہندا اے کی پیا کہنا عقل دیاں کوئی گلاں کر 5 سالاں تو پہلے پہلے ماں نہ کدرے جاوے مر ایہو جیاں نہیں گلاں کری دیاں اللہ پاک دے کولوں ڈر او ٹائیں ماریاں رویا نالے کہندا ٹھنڈا ہو کا بھر او ابا مریا 5 سالاں تک اوے ابا مریا 5 سالاں تک اٹھن جوگا میں نہیں رہا بدتی ٹولا وا بئی وا کدرے کجیاں ٹھوٹیاں پر دے تے کدرے پرن پراتاں پہ تے کدرے بتیاں بلب لگا کے جگمگ کر دے راتاں پہ 5 وقت اذان تو پہلے کدرے پڑھن صلاتاں پہ تے کدرے عرس مولوداں اندر پڑھ دین شرکی نعتاں پہ او دین دے نام تے لوٹی جاون دین دے نام تے لوٹی جاون ذرا نہ رہ گئی شرم حیا بدتی ٹولا وا بئی وا جدھر ویکھو بدتاں ہی بدتاں مرن تے بدتاں جین تے بدتاں جمن تے بدتاں ویاو تے بدتاں کھان تے بدتاں پین تے بدتاں جویں اذان تو پہلے بدتاں ایویں ہی تکبیر تے بدتاں کیڑیاں کیڑیاں گن کے دساں گویا نے ہر سین تے بدتاں او پھر کہندے نے بدعت حسنا کر لئیے تے حرج کیا بدتی ٹولا وا بئی وا جیڑی ہو گئی بدعت چنا اس نو نہ پھر ہسنا کو اے شیطان دا پھندائی تو پھندے دے وچ پھسنا کو کلو بدعتن دلالہ وچ گمراہی تسنا کو کلو ضلالاتن فی النار دوزخ دے وچ وسنا کو او کر لے توبہ ایویں نہ پیا وقت گوا بدتی ٹولا وا بئی وا عشر دہاڑے جد ٹولا حوض کوثر تے آوے گا پھر اگے انہاں دے فوراً ایک پردہ ہو جاوے گا سوکن سوکن اینا تائیں پاک نبی فرماوے گا دفع ہو جاؤ بدتی ٹولا دوزخ تک آ جاوے گا او کرو دعا سبحانی مولا بدتا کولو لوے بچا بدتی ٹولا وا بئی وا کی پہ کر دینے گمراہ بدتی ٹولا وا بئی وا تہاڈی خدمت نظم پیش کیتی جاندی ہے مسلک اہل حدیث نعرہ تکبیر اسلام مسلک اہل حدیث اور نہ حنفی اسی صدانے نہ حنفی اسی صدانے نہ شافعی اخوانے نہ حنبلی کہلانے اسی مدنی پیر منانے تد اہل حدیث صدانے اسی مدنی پیر منانے تد اہل حدیث صدانے کی گن گن لینا ناماں دا کی گن گن لینا ناماں دا ہے شان بلند تماماں دا او بڑا رتبہ چوں اماماں دا بڑا رتبہ چوں اماماں دا پر نبی تو نہیں بدانے تد اہل حدیث صدانے اسی مدنی پیر منانے تد اہل حدیث صدانے او چارے چمک دے تارے نے او چارے رب دے پیارے نے او ساڈی اکھاں دے او تارے نے ساڈی اکھاں دے او تارے نے تقلید دا پار نچانے تد اہل حدیث صدانے اسی مدنی پیر منانے تد اہل حدیث صدانے او نہ ولی نو مننا بے ایمانی نہ ولی نو مننا بے ایمانی شاہ عبد القادر جیلانی او بڑا پارا ولی ہے رحمانی پر یار میں نہیں دوانے تد اہل حدیث صدانے اسی مدنی پیر منانے تد اہل حدیث صدانے
کوئی کتے ثبوت نہیں 11ویں دا، نہ 11ویں دا نہ 12ویں دا، او نہ کوئی کتے وچ 11ویں دا، اے تے کھان دے سب بہانے آ، اسی اہل حدیث صدانے آ، اسی مدنی پیر منانے آ، تد اہل حدیث صدانے آ، او اسی قائل نیک دناواں دے نہیں آدی غلط سناواں دے، او اسی منکر نہیں اولیاواں دے پر گپا نہیں سنانے آ، تد اہل حدیث اسی مدنی پیر منانے آ، تد اہل حدیث صدانے آ، او اسی نبی دا شان کٹاندے نہیں، اور اسی نبی دا شان کٹاندے نہیں پر اللہ نال ملاندے نہیں، اور دوواں نوں ایک بناندے نہیں، اسی اس گلوں کترانے آ، تد اہل حدیث صدانے آ، اسی مدنی پیر منانے آ، تد اہل حدیث صدانے آ، او جڑا نبی دی شان کٹاوے گا او کافر دوزخ جاوے گا، جڑا نبی دی شان کٹاوے گا او کافر دوزخ جاوے گا، او نہ کدے خلاصی پاوے گا، اسی اعتقاد رکھانے آ، تد اہل حدیث صدانے آ، اسی مدنی پیر منانے آ، تد اہل حدیث صدانے آ، او افضل کل خدائی دا کی تذکرہ تھے بھائی دا، او افضل کل خدائی دا کی تذکرہ تھے بھائی دا، او بہتان نہیں چنا لائی دا، اسی سونے دے دیوانے آ، تد اہل حدیث صدانے آ، اسی مدنی پیر منانے آ، تد اہل حدیث صدانے آ، محبوب ذل جلال جیا با وصفت با کمال جیا، او نہیں آمن دے کوئی لال جیا، اسی قسم خدا دی چانے آ، تد اہل حدیث صدانے آ، اسی مدنی پیر منانے آ، تد اہل حدیث صدانے آ، او اسی واحد رب پہچاننے آ، او دا ہور شریک نہیں جاننے آ، او نہ غیر دے تنبو تاننے آ، نہ شرک دے نیڑے دانے آ، تد اہل حدیث صدانے آ، اسی مدنی پیر منانے آ، تد اہل حدیث صدانے آ، او اسی غیب دان کوئی آندے نہیں، کوئی کل مختار بنا دے نہیں، کوئی حاضر ناظر آندے نہیں، اے صفتاں رب وچ پانے آ، تد اہل حدیث صدانے آ، اسی مدنی پیر منانے آ، تد اہل حدیث صدانے آ، او سانو چیز کدی او داکھی نہیں جڑی کدے بھی ویکھی چاکھی نہیں، او جڑی گل حضور نے آکھی نہیں نہیں اس تے عمل کمانے آ، تد اہل حدیث صدانے آ، اسی مدنی پیر منانے آ، تد اہل حدیث صدانے آ، او جد کھانا ہے اگے رکھانے آ، اتے ختم نہیں مول دوانے آ، او پڑھ بسم اللہ کھا جانے آ، اتے سنت عمل کمانے آ، تد اہل حدیث صدانے آ، اسی مدنی پیر منانے آ، تد اہل حدیث صدانے آ، او اسی وادو چیزاں چر دے نہیں، اسی کھیراں پچھے مر دے نہیں، او اسی بدتاں جاری کر دے نہیں، اسی سنتاں تے مر جانے آ، تد اہل حدیث صدانے آ، اسی مدنی پیر منانے آ، تد اہل حدیث صدانے آ، او اسی کھیراں بھریاں تھالیاں نو، اسی عرس مولود قوالیاں نو، او اسی کلا سات اچالیاں نو نہ جزوے دین ٹھہرانے آ، تد اہل حدیث صدانے آ، اسی مدنی پیر منانے آ، تد اہل حدیث صدانے آ، نہ دسے رب حقانی نے نہ کیتے رب دے جانی نے، اے سارے کم شیطانی نے تد بچ دے اسی بچانے آ، تد اہل حدیث صدانے آ، اسی مدنی پیر منانے آ، تد اہل حدیث صدانے آ، او نہ حنفی اسی صدانے آ، نہ شافعی اکھوانے آ، نہ حنبلی کہلانے آ، نہ مالکی نام ٹکانے آ، نہ نقش بندی بن جانے آ، نہ سوروردی آنے آ، او نہ وچ بغداد دے جانے آ، نہ قادری نام پوانے آ، نہ کلیئر پیرا پانے آ، نہ چشتی اکھوانے آ، او نہ پاک پتن ول دھانے آ، نہ بلے دے پروانے آ، نہ دولے مستانے آ، نہ ہور کوئی پیر منانے آ، اسی سونے شہر مدینے والا ایک کوئی پیر منانے آ، تد اہل
اسی سونے شہر مدینے والا ایک کوئی پیر منانے تد اہل حدیث صدانے اس پاک محمد سونے تو لکھ وار صدقڑے دانے تد اہل حدیث صدانے اسی اس دے سب فرمانا تو جندڑی گول گمانے تد اہل حدیث صدانے اسی وچن مادا اچھی اچھی پے آمین سنانے تد اہل حدیث صدانے اسی فاتحہ پیچھے پڑھنے ہاتھ وقت رکوع اٹھانے تد اہل حدیث صدانے اسی 8 تراویح پڑھنے دا کھول ثبوت وکھانے تد اہل حدیث صدانے کدی 5 وتر کدی 3 وتر کدی ایکو ہی پہ پڑھانے تد اہل حدیث صدانے اسی کندھے نال کنڈا تے گٹے نال گٹا جوڑ نماز ادانے تد اہل حدیث صدانے کوئی ایتھے کھلا کوئی اوتھے کھلا اسی فرق نہیں صف وچ پانے تد اہل حدیث صدانے اسی اللہ پاجو کسے دے اگے سر نو نہیں جھکانے تد اہل حدیث صدانے وہی ختم زبانی نظم تیری پہ آخری شعر سنانے اسی اہل حدیث صدانے اسی مدنی پیر منانے تد اہل حدیث صدانے سرکاراں دیاں اج کل تے ہستیاں بے شماراں نے بندے تے ٹاویں ٹاویں سب سرکاراں ہی سرکاراں نے کوئی ککڑ شاہ کوئی کوکی شاہ کوئی طوطے شاہ کوئی طوطی شاہ کوئی چھوٹے شاہ کوئی سنڈے شاہ کوئی کھوتے شاہ کوئی کھوتی شاہ کوئی گھوڑے شاہ کوئی گھوڑی شاہ کوئی لوٹے شاہ کوئی بوتی شاہ اے سرکاراں کا دیاں تے جانوراں دیاں ڈاراں نے بندے تے ٹاویں ٹاویں سب سرکاراں ہی سرکاراں نے بلیاں والی سرکار دے آسے پاسے بلیاں بے شمار اگے بلی پیچھے بلی کنا بابے نال پیار بلی سرکار دے آسے پاسے بلیاں بے شمار اگے بلی پیچھے بلی کنا بابے نال پیار کہندے نے پڑھیاں لکھیاں بلیاں بندیاں نالوں نے ہوشیار او بندیا داوے جدو پنڈارا لیندیاں بن کتاراں نے بندے تے ٹاویں ٹاویں سب سرکاراں ہی سرکاراں نے کوئی ککر شاہ کوئی ٹالی شاہ کوئی پھٹے شاہ کوئی لکڑ شاہ کوئی بوڑ شاہ کوئی پپل شاہ کوئی بٹے شاہ کوئی تکڑ شاہ کوئی چوڑے شاہ کوئی موڑے شاہ کوئی کٹے شاہ کوئی پھکڑ شاہ او توڑی شاہ لسوڑی شاہ ہر کوچے گلی پکارا نے بندے تے ٹاویں ٹاویں سب سرکاراں ہی سرکاراں نے کاواں والی سرکار دس جلو کی میں شان بیان کراں کائیں کاں بس نظر پہ آمن جیڑے مل دھیان کراں او خبر کوئی مردار پہ آئے دل وچ پیا گمان کراں جا ویکھن واتے گند کھلاریا ہویا اوتھے یاراں نے بندے تے ٹاویں ٹاویں سب سرکاراں ہی سرکاراں نے کوئی چپڑ شاہ کوئی دوری شاہ کوئی چجر شاہ کوئی چاٹی شاہ کوئی گڑوے شاہ کوئی لوٹے شاہ کوئی مٹکے شاہ کوئی باٹی شاہ کوئی کونڈے شاہ کوئی بونڈے شاہ کوئی نانگے شاہ کوئی لاٹی شاہ او شاہ جمورا شاہ چٹورا دوویں شاہ سواراں نے بندے تے ٹاویں ٹاویں سب سرکاراں ہی سرکاراں نے چھتری اتھے تالی ہوئی چھتری والی ہے سرکار چکر ہوکے دا پیا چلے منہ کتی ہے نتوار مچھائیں جودائیاں کھوتے ہوتے لدی دے جوار اے ہو جئی شکل دے ہوتے لانت دے پٹکاراں نے بندے تے ٹاویں ٹاویں سب سرکاراں ہی سرکاراں نے کوئی پیسے شاہ کوئی تیلے شاہ کوئی دمڑی شاہ کوئی دڑکی شاہ کوئی منڈے شاہ کوئی چپے شاہ کوئی ٹکر شاہ کوئی برکی شاہ کوئی ہپ ہپ شاہ کوئی کپ کپ شاہ کوئی کٹ کٹ شاہ کوئی سرکی شاہ اے سرکاراں کا دیاں تے کھان دیاں رفتاراں نے بندے تے ٹاویں ٹاویں سب سرکاراں ہی سرکاراں نے
گاواں والی سرکار دے ادھر ادھر ساریاں گاواں نے سنگاں اتے ٹاکیاں گل وچ ٹل ٹلیاں چھڑکاواں نے 5-7 نال ملنگ پیا کھڑے سب ساڈیاں ماواں نے او بابے ساڈے شاہ بابے ساڈے شان ہوراں نوں لدیا ہویا ہاراں نے بندے تے ٹاویں ٹاویں سب سرکاراں ہی سرکاراں نے کوئی کوڈی پیر کوئی ڈنڈا پیر کوئی مڈی پیر کوئی چھوٹا پیر نو گدا پیر کوئی چوڑا پیر کوئی لمحہ پیر کوئی لوڈا پیر کوئی چٹا پیر کوئی اٹا پیر کوئی تنا پیر کوئی نوڈا پیر نو گدے دی قبر تے میلا لایا نمبرداراں نے بندے تے ٹاویں ٹاویں سب سرکاراں ہی سرکاراں نے لٹاں والی سرکار نے سر تے تھبا بدے والاں دا او کٹے دے نال ہویا تو تے کئیاں سالاں دا جواں نے گھیرا کٹیا جویں ہے جڑ پیڈا مالاں دا کہندا شیر جنگل وچ پھر دے مار دے بڑکاں ٹاراں نے بندے تے ٹاویں ٹاویں سب سرکاراں ہی سرکاراں نے نواں والی سرکار نے جیڑے نو نہیں کدے لواندے نے او لمے لمے نو ودائے نو درشایا کھواندے نے او پھل وی کٹن نال نواں دے سبزی وی چھل جاندے نے نو کا دینے تے سمجھو چل رہی تلواراں نے بندے تے ٹاویں ٹاویں سب سرکاراں ہی سرکاراں نے کتیاں والی سرکار دے اگے پیچھے سارے کتے نے ادھر کتے ادھر کتے کچھ تھلے کچھ ہوتے نے کچھ پیراں ول جاگن پیا تے کچھ سرانے ستے نے کتیاں کتے رل مل کے پہ لٹ دے موت بہاراں نے بندے تے ٹاویں ٹاویں سب سرکاراں ہی سرکاراں نے اے سرکاراں پیر تے شاہ جو گن گن دسے سارے نے اے نہیں بڑی اللہ دے یارو اے مجذوب بچارے نے کچھ نے پاگل کٹھے ہوئے کچھ قسمت دے مارے نے اے جہالت والا جال وچھایا اے مکاراں نے بندے تے ٹاویں ٹاویں سب سرکاراں ہی سرکاراں نے ولی اللہ دے شرع تو باہر قدم کدے بھی دھر دے نہیں او نیک خدا دے بندے ہوندے کوئی برا کم کر دے نہیں او اللہ پاک تو ڈر دے نے غیر اللہ کولو ڈر دے نہیں تو سبحانی سرکاراں دیاں کیتیاں خوب نتاراں نے بندے تے ٹاویں ٹاویں سب سرکاراں ہی سرکاراں نے سرکاراں دیاں اج کل تے ہستیاں بے شماراں نے بندے تے ٹاویں ٹاویں سب سرکاراں ہی سرکاراں نے